أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله الذي أنزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم ومن يقنط منكن لله ورسوله وتعمل صالحا نوتها أجرها مرتين وأعتدنا لها رزقا كريما قرآن شریف دا بائیواں سپارہ سورة احزاب دی اس آیت تو شروع ہوندا ہے اور اے اس سے سلسلے دا حصہ ہے جس کا ذکر پچھلے سپارے دے اخیر تے آیا سی کہ اللہ پاک نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ازواج نو انہاں دی بیویاں نو ایک خاص مقام عطا فرمایا جس طرح کسے بھی ادارے دے وچ جڑا وڈا بندہ ہوندا ہے وہی تنخواہ بھی بہتی ہوندی ہے تو جے کوئی وہ ہیرا پھیری کرے تو انہوں کڈیا بھی فوراً جانا تو سزا بھی بہت ہی لبھتی ہے اس بارے دے شروع دے وچ یہ گل کہی گئی کہ اے نبی دی بیوی ہو تسی عام عورتاں ورگیاں نہیں اور جے تسی اللہ تے اودے رسول دی فرما برداری اختیار کرو گیاں تے تانوں اللہ تعالیٰ اجر بھی بہتا دے گا اور پچھلے سپارے دے اخیر تے کہا گیا سی تے جے کوئی پٹھا کام تسی کیتا تے پھر تانوں سزا بھی دونی ملے گی خاص احکام بھی دتے گئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ازواج نوں ایک طے کیا گیا کہ اگرچہ پوری امت دے مرد تاڑے بتر ہیں لیکن دے باوجود تسی غیر مرد نال گل کر دیا آیا بہتا نرم لہجہ اختیار نہ کریا کرو ذرا کھڑ کے گل کریا کرو تاکہ جے کوئی پیڑی نیت نال بھی آوے تو انہوں کوئی راہ نہ لبے اے ہوئی ہدایت امت دی عام عورتوں دے واسطے بھی حضور صلی اللہ علیہ وسلم دی ازواج دی معرفت ہے کہ زیادہ حفاظت یہ دیچی ہوندی ہے کہ عورت کسی غیر مرد دے نال نرم لہجے دے وچ تے ایسے طریقے نال گل نہ کرے جد نال کسی دوسرے بندے نو کوئی غلط فہمی ہوئے نال یہ فرمایا گیا کہ اے نبی دی بیوی ہو تسی گھر دے وچ بیٹھیا کرو تاڈی شان نہیں کہ تسی بازاراں وچ پھرو اور جاہلیت دے طریقے دے نال اپنے آپ نو نمایاں کر دیاں پھرو نال ہی وجہ دسی کہ اللہ تعالیٰ تاڈے تے زیادہ پابندیاں کیوں لا رہا کہ اے نبی دے گھر والے ہو اے اہل بیت اللہ تعالیٰ پاک کرنا چاہتا ہے جس طرح کہ پاک کرن دا حق ہے یہ گل نوٹ کرن دی ہے کہ اس جگہ تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیویاں نو بھی اہل بیت کہہ کے بلایا گیا ہے جس طرح پچھے حضرت ابراہیم علیہ السلام دی اہلیہ محترمہ نو اہل بیت کہہ کے فرشتیاں نے بلایا سی اس صورت جگہ جا کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو خطاب کر دیا آیا کیا گیا کہ انا ارسلنا کا شاہدا و مبشرا و نذیرا و داعیا للہ باذنہ فسراجا منیرا کہ اے نبی صلی اللہ علیہ وسلم اسی تانو ایک گواہی دین والا ایک خوشخبری دین والا ایک خبردار کرن والا اور اللہ دے حکم نال اللہ وال بلان والا اور ہدایت دا ایک روشن چراغ سورج بنا کے بھیجیا ہے اسے حوالے نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آفتاب رسالت کیا جاندا ہے یعنی رسالت دا سورج یعنی اگر باقی پیغمبر رسالت دے چند سن تے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہدایت دے سورج ہیں کیا کہنے اللہ دی شان ہے اللہ جنوں جڑا بڑا مقام دے وے تے پاویں ساری دنیا دی ٹیڑی چ پئی پیڑ ہوئے او مقام انہوں مل جاندا اس سورت دے وچ اگے جا کے ازواج مطہرات نو اور مسلمان عورتوں نو اور نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹیاں دے واسطے ہور حکم بھی دیتا گیا فرمایا یا ایو نبی قل ازواجک و بناتک و نساء المؤمنین تسی اے نبی اپنی بیویاں نو اپنی تیاں نو تے مسلمان عورتوں نو کہہ دیو کہ جدوں گھروں باہر نکلیا کرن تے اپنے اُتے وڈی چادر لے لیا کرن اور اپنی حفاظت کریا کرن تاکہ کسی ایسے بندے نو جدے دل چ کوئی شرارت ہوئے
کوئی راہ ہی نہ لبے، کوئی موقع ہی نہ ملے کہ انہوں دے بارے کوئی غلط ارادہ اپنے دل دے وچ لے کے آوے۔ اس سورت دے اخیر وچ فرمایا گیا کہ اے لوگو اللہ کولوں ڈرو تے گل سدھی کریا کرو، اللہ تعالیٰ آپ پہ تہاڈے معاملے نوں سدھا کر دے گا۔ انسان دی کمزوری ہے کہ جدوں اوہدے کول کوئی پٹھا کام ہو جاوے تے وہ بہت ہوشیار بننے دی کوشش کردا ہے کہ میں جھوٹ بول بول کے تے معاملے نوں سدھا کر لواں۔ فرمایا تسی گل اللہ کولوں ڈرو تے گل سدھی کرو، اللہ تعالیٰ معاملے نوں آپے سدھا کر دے گا۔ یسلی لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم، اور تہاڈے گناہوں نوں بخش دے گا۔ ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما، جڑا اللہ تے اُدے رسول دا کہنا منے گا او بہت وڈی کامیابی حاصل کر لے گا۔ سورت احزاب تو بعد سورت سبا آئی، جس طرح سے یہ نام تو ظاہر ہوتا ہے کہ اس سورت دے وچ قوم سبا دا ذکر آیا۔ قوم سبا دا قرآن شریف نے بڑی خاص شان دے نال ذکر کیتا ہے کہ ایک قوم سی کہ جڑی جنوں اللہ تعالیٰ نے بڑی نعمتوں دے نال نوازیا ہویا سی، ہر قسم دا پھل سبزی نہراں اور من بنے سن انہاں دے وچ کہ جس نال آپاشی دا ایک پورا نظام سی، اور وہ شہر ایک دوسرے نال ملے ہوئے سن کہ تسی جاؤ تے رات نوں بتیاں ایک دیاں نظر آ رہی ہیں، نال ہی تو اگلی دی نظر آ رہی ہیں، اگلی دی نظر آ رہی ہیں۔ اس قوم دی مت ماری گئی تو انہیں کہ اللہ میاں کوئی مزہ نہیں ہے یہ، کوئی تھوڑا جیسا اج دے جوان کہندا نا کوئی تھوڑا جہا ذرا فن ہونا چاہیے، کوئی ذرا کریز ہونا چاہیے، تو ذرا کوئی نیرا ہوئے کہ ذرا ٹکرا مارے بندہ پھر مزہ آتا ہے۔ اللہ میاں کہ اچھا جاؤ دفع ہو جاؤ۔ سیلاب ایک آیا وہ سارا بن بھی روڑ کے لیا گیا تھا، ساری تباہی اتنے آ گئی، اور پھر اس قوم دے اتنے اس طرح دا حال آ گیا کہ جتھے اللہ دا رزق بڑا وافر سی اتھے سوائے کوئی چھوٹے موٹے بیر دے درختوں دے ہور کوئی نہیں، کچھ نہیں سی اگدا۔ اس صورت دے وچ حضرت داؤد علیہ السلام دا ذکر آیا کہ اللہ تعالیٰ نے انہاں نوں ایک خاص فن عطا کیتا سی کہ انہاں نے ذرا بکتر ایجاد کیتی کہ لوہے دیاں کڑیاں نوں مختلف چھلے بنائے، انہاں نوں جوڑ کے تو آرمر کوٹ بنایا، ذرا بکتر بنائی، یہ انہاں دی خاص ایجاد سی۔ پھر پہاڑ بھی انہاں دے نال وجد جاندے سن۔ پھر حضرت سلیمان علیہ السلام دا ذکر فرمایا کہ اللہ تعالیٰ نے ہواواں نوں انہاں دے کنٹرول دیتا سی، او صبح دے وقت ہوا دے نال ادھر چلے جاندے سن، شام نوں ہوا دے نال ادھر آ جاندے سن، جنہاں نوں بھی انہاں دے کنٹرول دیتا سی۔ اور جنہاں کول اللہ تعالیٰ نے بڑی طاقت دیتی ہے، لہذا انہاں نے جنہاں کول کم لے کے وڈے وڈے محل بنائے، وڈے وڈیاں دیگاں بنوائیاں۔ اور جدوں ہیکل سلیمانی تعمیر ہو رہا سی تے حضرت سلیمان علیہ السلام ایک لاٹھی دا سہارا لے کے کھلوتے سن تے انہاں دی نگرانی کر رہے سن، اتھے ہی انہاں نوں موت آ گئی۔ جنات نوں ہی پتہ نہ لگا کہ حضرت سلیمان علیہ السلام دی موت واقع ہو گئی ہے، اللہ تعالیٰ نے انہوں نے بلا لیا، لہذا وہ کام وچ لگے رہے۔ ہویا کی کہ اللہ تعالیٰ نے دیمک بھیجی جڑی کہ انہاں دی لاٹھی نوں کھا گئی، تے جدوں بالکل لاٹھی گل گئی تے سلیمان علیہ السلام تھلے ڈگ گئے، تا جنہاں نوں پتہ لگا کہ حضرت سلیمان علیہ السلام اللہ کول پہنچ چکے ہوئے۔ اللہ تعالیٰ دی شان ہے کہ وہ جنہوں جو چاہے علم دے وے، اور جڑا چاہے وہ علم انہوں نہ دے وے۔ کوئی بھی وڈے تو وڈا فن خاں یہ نہیں کہہ سکتا کہ میں نے ہر چیز دا علم ہے، نہیں۔ سورت سبا دے شروع دے وچ ارشاد ہویا کہ ایک کافر کہن دین کہ ساڈے تے قیامت نہیں آنی، فرمایا کہہ دیو کہ میرے اس رب دی مینوں قسم ہے جڑا کھلیاں تے لکیاں گلاں دا جانن والا ہے کہ تہاڈے تے قیامت ضرور آئے گی۔ اور یاد رکھنا کہ میرے رب کولوں کوئی چھوٹی تو چھوٹی گل بھی لکی ہوئی نہیں، پاویں وہ ذرے دے برابر ہوئے، اس تو چھوٹی ہوئے یا اس تو وڈی ہوئے، پر یاد رکھنا وہ اللہ تعالیٰ دی ایک کتاب دے وچ لکھی ہوئی ہے، اللہ تعالیٰ دے کمپیوٹر دے وچ موجود ہے۔ سورہ سبا دے اخیر تے ایک ہور بڑا اہم مضمون بیان ہویا کہ اے نبی، اسی تانوں سارے جہاناں دے واسطے قیامت تک آن والے انساناں دے واسطے رسول بنا کے بھیجیا ہے کہ تسی انہاں نوں خبردار کرو تے انہاں چوں چنگے کام کرن والے نوں خوشخبری دیو۔ اے گل رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے سانوں
ملوم ہی ہونی چاہی دیئے، سانو یاد بھی رکھنی چاہی دیئے کہ اللہ دے او پیغمبر صلی اللہ علیہ وسلم جنہ دا اللہ پاک نے سانو امتی بنایا ہے انہوں دی شان کیے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو پہلے جنہیں بھی پیغمبر آئے او ایک خاص وقت دے واسطے آئے تے کسی خاص قوم دے واسطے آئے۔ حضرت موسیٰ علیہ السلام بنی اسرائیل دے پیغمبر سن، اگرچہ انہوں دی پہلی پیغمبری فرعون ول سی اور اس پیغمبری دا مقصد بنی اسرائیل نو فرعون کو آزاد کرانا سی، اس تو بعد او بنی اسرائیل دے پیغمبر سن۔ حضرت عیسیٰ علیہ السلام بنی اسرائیل دے پیغمبر، ان قرآن شریف نے وضاحت کیتی ہے رسولاً الی بنی اسرائیل، بنی اسرائیل ول بھیجے ہوئے پیغمبر۔ اج دی جڑی اسی عیسائیت دیکھنے ہیں یہ اصل دے وچ عیسائیت نہیں، اس واسطے کہ بائبل چ بھی لکھیا ہوا ہے کہ میں صرف بنی اسرائیل دیاں جڑیاں گواچیاں ہوئی بھیڈاں انہوں نے کٹھیاں کرن واسطے آیا، لیکن ہن عیسائیت جڑا ہے تبلیغی مذہب بن گیا ہے اور غیر اسرائیلی بھی یہ دے وچ شامل ہو گئے، ورنہ اے شان اور اے مقام و مرتبہ اے عزت اللہ تعالیٰ نے صرف حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے دیتی ہے کہ وہ سارے انسانوں دے واسطے اللہ دے نبی بنا کے بھیجے گئے، اللہ دے پیغمبر بنا کے بھیجے گئے، اور انہاں دی پیغمبری انہاں دی رسالت صرف اپنے زمانے دے واسطے نہیں سی بلکہ قیامت تک جنہیں بھی لوگ آن گے انہاں سارے دے واسطے اللہ دے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ہی ہیں۔ اسی واسطے سانو یاد رکھنا چاہیے کہ اللہ تعالیٰ نے جڑی پچھلیاں کتاباں بھیجیاں سن، تورات، انجیل، زبور، وہ بھی اللہ دیاں کتاباں سن، ساڈا ایمان ہے، پر چونکہ وہ قیامت تک دے انساناں دے واسطے ہدایت نہیں سن، لہذا انہاں دے واسطے ضروری نہیں سی کہ انہاں نو اللہ تعالیٰ قائم رکھدا اور انہاں دی تحریف نہ ہوندی، چونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت قیامت تک ہے، لہذا انہاں دا معجزہ، انہاں دا پیغام قرآن مجید بھی قیامت تک زندہ رہے گا اور اس وچ کوئی تحریف نہیں ہوئے گی۔ سوال پیدا ہوندا نا کہ کل نو تورات انجیل اللہ دے دربار فریاد کرن کے اللہ میاں اسی کو تیریاں متریاں سے کہ تو ساڈی حفاظت نہ کیتی تے قرآن شریف تیرا سکا سی کہ تو دی حفاظت کیتی، نہیں، گل بڑی سدھی ہے کہ قرآن شریف چونکہ قیامت تک آن والے انساناں دے واسطے رہنمائی ہے، لہذا ضروری سی کہ یہ کتاب جڑا ہے ادھر کوئی تبدیلی نہ ہوے، ادھر کوئی تحریف نہ ہوے، ادھر کوئی گڑبڑ نہ ہوے، لہذا اللہ پاک نے یہ دی حفاظت دا بھی ذمہ لے لیا۔ سورہ سبا دے ایک ہور بڑی پیاری گل کہی گئی کہ فرمایا کہ اے پیغمبر تسی انہاں نوں کہو کہ خدا دے واسطے کلے بہ کے یا دو دو جڑے رل کے بہ کے غور کرو کہ میں، یعنی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم، کو پاگل ہے، یعنی تسی ایویں ضد مضد چ آ کے تسی مینو پاگل کہی جاندے ہو اور تہاڈے سردار جڑے ہیں وہ تانوں یہ پٹیاں پڑھا دین، تسی کلیاں بیٹھ کے غور کرو، بے شک کسی دوسرے نال ہی مشورہ کر لو کہ کیا یہ شخص یعنی حضرت محمد صلی اللہ علیہ وسلم کوئی پاگل ہے، تو تانوں جواب ملے گا کہ نہیں، انہاں ورگا سیاح کوئی نہیں، یہ پاگل نہیں۔ اس تو بعد سورہ فاطر آئی ہے اس بارے دے وچ، یہ بھی قرآن شریف کی بڑی عظیم صورتوں کے وچوں ایک ہے، یہ بڑی اچیا اچیا آیت ہلا دین والی آئی، مثلا فرمایا کہ یا ایھا الناس لوکو ان وعد اللہ حق، اللہ دا وعدہ سچا جے، اور دیکھنا تانوں کسی دنیا دی زندگی دھوکھا نہ دے دے، اور تانوں وہ شیطان دھوکھے باز کدھرے اللہ دے بارے کسی دھوکھے چ نہ پا دے۔ واضح کیتا گیا کہ ان الشیطان لکم عدو فاتخذوه عدوا، لوکو شیطان تہاڈا دشمن جے اینوں دشمن ہی سمجھنا، کدھر یار نہ بنا پینا۔ اس سوچ اگے جا کے وہ عظیم آیت بھی آئی جنہوں علامہ اقبال مرحوم نے قرآن شریف دی سب تو عظیم آیت قرار دیتا، اور مشہور علامہ اقبال دی ربائی اسے آیت تو نکلی ہے کہ تو غنی از ہر دو عالم من فقیر، روز معاشر عذر ہائے من پذیر، یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، لوکو تسی سب اللہ دے محتاج ہو، اللہ دے سامنے فقیر ہو، واللہ هو الغنی الحمید، جدوں کہ اللہ پاک خود غنی ہے،
بے نیاز ہے، وہ کسے دوں کوئی حاجت نہیں رکھدا، وہ کسے تے ڈیپینڈنٹ نہیں، اور وہ تعریف کیا گیا تاڈی تعریف دا محتاج نہیں۔ اس سے صورت چگے جا کے ایک اور بڑی زبردست آیت آئی، فرمایا الیہ یسود الکلم الطیب والعمل الصالح یرفعہ، پاک کلمہ، کلمہ طیبہ تا اللہ والی چڑھدا ہے، لیکن انہوں اتے پچان والی چیز اور نیک عمل ہے، یعنی ایمان دی منزل تا اللہ تعالیٰ ہی ہے، لیکن ساڑے ایمان نو اللہ تک رسائی دین والی چیز وہ چنگا عمل ہے۔ اگر اسی ایمان دے نال چنگا عمل بھی کرانگے تے اسی اللہ تک پہنچ جاوانگے، اللہ نو خوش کرن کامیاب ہو جاوانگے، تے اللہ تعالیٰ دی مغفرت او دی رضا سانو لب جائے گی، ورنہ ساڑے واسطے نقصان ہی نقصان ہے۔ اگے جا کے فرمایا ولا تذر بازرۃ وزر اخرى، قیامت والے دن کوئی پار چکن والا کسی دوسرے دا پار نہیں چکے گا، تے پاویں کوئی پار تے تھلے دبیا ہویا کسی دوسرے نوں آواز بھی دے کہ کوئی میرا بھی پار وٹا دیو، پھر بھی وہ کسی کام نہیں آئے گا، پاویں وہ دا کوئی قریبی رشتہ دار ہی کیوں نہ ہوئے۔ سانو یہ گل یاد رکھنی چاہیے کہ قیامت والے دن کوئی کسی دے کوئی کام نہیں آئے گا، نہ کوئی پیو کسی پتر دے کام آئے گا، نہ کوئی پتر کسی پیو دے کام آئے گا، بلکہ اگے لگیاں صورتاں جا کے جڑا نقشہ کھچیا ہوتا ہے ہلا دین والا نقشہ ہے کہ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنی، کہ جس دن ہر شخص ہر بندہ اپنے برا کولوں اور اپنی ماں کولوں اور اپنے باپ کولوں اتھوں تک کہ اپنی بیوی تے اپنے پتر کولوں بھی دور پچے گا۔ اللہ تعالیٰ سانو اس دن دے واسطے تیاری کرن دی بھی توفیق دے۔ بائیویں اس پارے دے اخیر تے سورت یاسین دا بھی ابتدائی حصہ آیا ہے۔ سورت یاسین جی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پسندیدہ سورت ہے، جنہوں آپ نے قرآن شریف دا دل قرار دیتا ہے، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم، کہ یاسین قرآن حکیم دی قسم ہے کہ تسی پیغمبریں چو اور تسی سندھے رستے تے ہو، اور ایک قرآن شریف اللہ پاک دی طرفوں ہی نازل کیتا گیا۔ آگے جا کے فرمایا گیا کہ تسی تا سارے انسانوں دے واسطے پیغمبر بنا کے بھیجے گئے ہو، لیکن تاڈی اس رہنمائی تو فائدہ اور تاڈے اس خبردار کرن دا فائدہ صرف انہاں نوں پہنچے گا، انما تندو من تبا ذکرا، بے شک تسی خبردار کر سکو گے صرف اسے نوں ہی جڑا اس نصیحت دی پیروی کرے گا، وخشی الرحمن بالغیب، اور بن ویکھیاں اللہ نوں دیکھے بغیر اللہ کو ڈرے گا، ایسے بندے نوں تسی خوشخبری دے دیو اللہ تعالیٰ دی بخشش دی اور عزت والے رزق دی۔ اللہ تعالیٰ سانو اس انہاں لوگاں شامل فرمائے جنہاں نوں خوشخبری دیتی گئی ہے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہ الذی انزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب